کہ یہ کیوں بہت زور آور بہت زور آور میں کمزور تھی ماں او اچے تو اچا میں نیویں تو نیواں کدی مل نہیں سکتا اتنا اے پاڑا او تکڑے تو تکڑا میں ماڑے تو ماڑا مینو وارا کھاندی نا مینو وارا کھاندی نا انجوڑ تیری مینو لوڑ کوئی نہیں مینو لوڑ تیری مقابلہ کا اے میرا تے تیرا تو اللہ ہے میرا میں بندہ ہاں تیرا تیرا دیتا ہویا رزق پینا کھانا تیرا دیتا ہویا ہی مولا ہنڈانا تیری نال طاقت دے چلنا ہاتھ بند کر دے وے گڑا بند کر دے وے کیویں کھائیں گا اکھاں بند کر دے وے کیویں چلنے تیرا دیتا ہویا رزق پینا کھانا تیرا دیتا ہویا ہی مولا ہنڈانا تیری نال طاقت دے چلنا چلانا تیری نال قدرت دے اب پھرنا پھرانا تیری نال رحمت دے آسا پرتاما تیری دیتی ہوئی عقل ورتناوا مقابلہ کا دا اے میرا تے تیرا تو اللہ ہے میرا میں بندہ ہاں تیرا جے چاہیں تخیل تے پر توڑ دے میں جے چاہیں تے طرز سخن موڑ دے میں جے چاہیں عقل دے تو پرزے گرا دے جے چاہیں ذہن دے پرکشے اڑا دے سکون طبیعت دا سر پھوڑ دے میں جے چاہیں تے ہتھاں دے گٹ توڑ دے میں کوئی پٹ نہیں سکتا تیرے ٹھوکے کلے آ سورج نو تو کہہ دے او ہرگز نہ ہلے تو جو چاہیں ہر ویلے ہر چند کر دے انہیں ہی میری تو زبان بند کر دے یہ چاہیں تے پیدائی سامان کر لیں انہیں ہی قبض تو میری جان کر لیں میں کیا تے کیے اوقات میری زبردست رب العزت ذات تیری حضرات میں تو انہوں رب دی بات سنا رہے ہیں مجھے دے نال ساڑیاں